روندیاں نہ تھکن والی قوم. چلو تمہید انج مکدی ہے. سادات عظام تو معافی منگ کے پڑھداں تاریخ صحیح ہے. گئی منگدی چھتری شاراں چوں چادر خاتون دی تھی ہے. کسرت سیداں دی بزرگ وینن کر کے پڑھ دیاں. ایک شہر آیا نصرانیاں دا جتھوں حسین کو چادر ڈھائیے. منڈی ضلع دا مجمع ہوئی شمر شکیدے ہاتھ آ گئی ماں آن دی وے دی رہی ہے. الحمدللہ دل نرم ہوئن تے ایک سطر رکھاں. ربیع الاول دا مہینہ اسے جتنا وقت بن دے میں اسے مجلس تمام کر کے لیاقت بھائی دے حوالے ممبر کراں. میں آکھے ربیع الاول دا مرشد مہینہ دمشق دا شہر باب حمیدیہ یعنی شام دے بازار دا دروازہ. دمشق دی مسجد دا مؤذن مغرب دی اذان شروع پیا کردائی یا فاتح شام دا پہلا قدم بازار آیا. لفظ بدل کے انجا آگ سکتا بقائے شریعت دی وزنی زنجیر، بقائے توحید و رسالت و ولایت دی ضمانت والی زنجیر زخمی پیر نال بن کے امامت دی محافظہ باوجی بن کے زندگی باقی انشاءاللہ. دن چھوٹن ذاکر ڈھیرن مجلس دی اختتام دا ایک متعین وقت ہے. آج تھوڑا پہ پڑھ دیں زندگی ہے تو انشاءاللہ 28 مارچ دول رانجے بحثیت میزبان جی میں پہلے آندے ہیں پھر بھائی جان کل جیسے جیسے حکمن تعمیلہ کرساں جتنا حصہ ہے اتنا پڑھساں. آج اتنا ہی سنو. میں آکھے اذان شروع آئی تے رسول دیاں دھیاں بازار آیا. میں لفظ اذان ترائے واری تاں دو رہا ہے جو جس بازار چاہیاں متا کوئی دنیا دا بندہ سمجھے کوئی عیسائیاں دا شہر آئی، کوئی یہود کیا کہنے بھائی، کوئی یہودیاں دی آبادی آئی، کوئی ہندوان دا بازار آئی. نہیں، اذان دے کے اعلان کیتا نے 2:17 اعلان پڑھا. شام ایک اعلان ہویا شام دی جامع مسجد ویچ 2:17 اس باوجی بندی سن لئی نا 2:17 تو مجلس تمام ہو ویسی ہائے دی خیرات بی بی عطا کر دے سن. شام دی جامع مسجد ویچ ہویا قیامت خیز اعلانے. اس پہلے عزیز تو آخری بندے تائیں دو جیوار پیاداں شام دی جامع مسجد ویچ ہویا قیامت خیز اعلانے. ہاس ہاس کے پیا دن جائیں اکبر پالیا برکے ویچ او دا اپنا سار ہو ریانے. آہا مرحبا مرحبا جرکم اللہ. اذان مغرب شروع آئی. یہ ہے مالکان دی تو اڈے تے عطا تے بابا جی شہزادیاں دا بازار اچ قدم آیا. میرا اللہ پاک شہزادی دے بازار اچ زخمی تلیاں نال اوکھا ٹرن دا صدقہ جنہاں لفظ شام تے ہائے کی تھی انہوں نے شام دی زواری کر. مالک رون آلے نو رز کتنا دے میں جداں بھی ازادار شام جائے تو کلہ کوئی نہ ہوئے یا ماں نال ہوئے یا بہن ہوئے یا دھی ہوئے گھر دی غیرت نال ہوئے تے وقت تھو گزر جتھو غیرت اللہ علی دیاں دھیاں نال گزرے. تھوڑی نسل سلامت جوانی نصیب ہونے اتنے سونے آسو جوانی ہے. یہ وکھری مالکان دی عطا ہے. باو جی پچھلے 5 ماہ میں 2 دفعہ مخدوم شام دی دہلیز تے سجدہ کیتا ہے. یہ پچھلے سال تک نا بازار دا داخلہ بند آئی پورا بازار حمیدیہ نن گزرن دیں دے. اس سال ہون جدو چیلم تے گئے انہاں کیا منڈی باو دین دا پورا ایک ماتمی دستہ شام چیلم تے موجود آئی ساڑھے نال. کئی ماتمی ہون بھی میں بار انہاں چوب ملیں. باو جی انہاں کیا نوہ نہیں پڑھنا بازار اچ ماتم نہیں کرنا گزر جاؤ. میں اس مرتبہ پھر پیمائش کی تھی. باب حمیدیہ صلاح الدین ایوبی دے مجسمے کو بازار قبلہ جی شروع ہوں دے 60-70 قدم تقریباً بن دیں تے پہلا چوکے بازار کھلا بڑا ہے رش بہوں ہوں دے. بھیڑ دی وجہ تو تیز چل نہیں سکیں دا پر اس چوک دے آندے تائیں 1 منٹ لگ دے
1.5 منٹ لگ ویندے، اس تو زیادہ ٹائم نہیں لگتا۔ آج دی بھیڑ قافلہ زواراں دا لے کے جس چوک تائیں 1.5 گھنٹہ لگ دے، اللہ تین شام بکھاوے جڑے گئے وہ گواہی دیونا مغرب دی اذان سن کے دروازے چ پہلا قدم رکھیا، 70 قدم تے بابا جی پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی۔ مرحبا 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 اجرکم اللہ، جزاک اللہ بھائی، شام دے لفظ تے ہائے کرن والے انجی سونی عبادت سادات دے خلوص دا سونا نتیجہ۔ ایک لفظ آدھا لیاقت بھائی، پتر نصیب ہونے جائیاں دے کاج ہونے، جنہ اذان اچ رسول تے صلوات پڑی انہاں اذان دے بعد رسول دیاں دھیاں نو ماریا۔ فجر دی نماز دے بعد دیں ابریا تے بھیڑ ود گئی۔ میں نا بھائی گناہ گار اکھاں نال سید پڑے جو جداں شہزادی شام آئیے تب 5 لاکھ بے غیرت دی بھیڑ آئی۔ بھیڑ چالی ٹرنا شروع کیتا، جتھے بھیڑ ہوئے اتھے سوالی آندن فطرتاً۔ تو سان جیڑا اللہ ادرانچ پہلے بندہ نہ تھا کیوں سی نا جی، او آج بھیڑ دی وجہ تو اتھے آکے سوال کر سی، رش سوالی سوال کر دے، کوئی سخی سخاوت کرے سی۔ علی کیڑا کریمہ ہی، علی دی دھی کیڑی کریمہ ہی، علی دی کریمی فضائل اچ پڑھی ہے، علی دی دھی دی کریمی تے لجپالی میں مصائب دی سطر اچ پڑھن لگا۔ دمشقی منڈی، عرب دی تجارتی منڈی، پورے عرب دے تاجر دمشق اکٹھے ہوندے ہیں، بھیڑ بموندی آئی، سوالی ڈھیر آندے ہیں۔ شام دے بازار اچ یمن دے ملک دا آئے ہویا ایک نابینا سوال ودا کردائی، اللہ دے نام تے نابینا دی مدد کرو۔ ایک بندہ ہاتھ نپ کے آدھے تن پتہ ہے مدینے او طبیبن جڑے اندھیاں نو اکھی دے دے، یاد ہے گھر میرا یمن ہے، اس ویلے میں شام اچ پردیسیاں، مدینہ بڑا لمبا سفر ہے، میں مدینے کون لے جا سی؟ وہ بندہ دے تن دسیا تائیں میں ہون پتہ لگ گئے جو آمن والے لجپال کونن، میں بازار چ ٹریا جانا، میں تماشا کوئی نہیں ویکھنا، تم اتھائیں روکوانج او جڑے اندھیاں نو اکھی عطا کریں دے نو آپ شام دے بازار چ آ گئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین، مرحبا، جو حوصلے نال بیٹا، بڑی مہربانی ہو۔ آپ شام دے بازار چاہ گیا دے مدینے چ اندھیاں نو اکھی دے منالے شام دے بازار، بس رک جا کسے ویلے ملاقات ہو جا سی۔ اندھا نابینا بابا جی بزرگ محترم بھائی جان، ایک دکاندار نو آدھے تیری دکان نال کھڑا میں مسافر ہاں، اتنے سید بیٹھے ہو، میں بابا جی جڑے کتابیں لفظ لکھے ہوں او نہ دوراواں، میں ادب چپڑا آدھے سنے کو مدینے چو وڈے لجپال آگئے شام تے انہاں گزرنے بازار چوں، میں ویکھ نہیں سکتا جدا وہ اتھوں گزرن نہ تو میرا موڈا ہلاوے، میں انہاں لجپالاں کو کچھ منگنا ہے۔ حال وہ کر کے رومن اللہ فجر لے دا کھلوتا نابینا تے پیشی ہو گئی۔ کہیں لے دکاندار نو آدھے بازار دا پاد تھوڑا ہائی تے وقت بڑا گزر گئے، مسافر سمجھ کے نابینا سمجھ کے میرے نال مذاق تا نہیں کیتا، یا بھیڑے چ او لجپال گزر تا نہیں گئے، میں دسیا نہیں آدھے نہیں، جدا گزر سن پتہ لگ سی کھڑا رہے، پیشی ڈھلی، بازار دا دوجا چوک آیا، 1657 میل دی تھکی ہوئی چوک جو گزر دی پئی آئی، یا دکاندار موڈا ہلا کے آدھے منگنا ہی تا مانگ، لجپال گزر دے پہ نہیں۔ جڑا بندہ صبح تو ہن تک ہائے نہیں کر سکیا، جدا پتہ لگا اس مدینے دے لجپال میرے سامنے، اس علاقے والے ہوں دو میں ہاتھ اچھے کر کے آدھا ہے کوئی ہے جڑا نجف علی علی دنات خیرات، اللہ مان، آفرین، مرحبا مرحبا، اجرکم اللہ۔ والی نجف دا پتر نہ آیا تے قدم آلیہ دے رک گئے، ٹر دی سین قدم روک کے آدھن سجاد خون رومن اللہ علی زین العابدین کونے جڑا بے غیرتاں دے راشے چ میرے بابے دے نا تے سوال ودا کر دے، اما نابینا سوالی بی بی آدن وقت منگی اس علی دے نا تے انو آکھ میں جتھو پیر چاواں اپنے حصے دی خیرات چندہ آوے۔ بندہ جمعہ شالا شیعہ گھر ہوئے ہو نہیں سکتا، وہ ہائے نہ پن سکے، ترائے قدم آلیا چاہے، ترائے دفعہ نابینے مٹی تے ہاتھ ماریا، جواہرات تے دینارہ نال جھولی بھری گئی، چاچا جی خیرات دا وزن محسوس کر کے ایک ہاتھ نال جھولی سنبھال کے دوجا ہاتھ اچھا کر کے آدھے کوئی دس سکتا ہے اس بھیڑے چلی دا کیڑا پتر ہے،
اللہ مان آفرین مرحبا جرکم اللہ حوصلے نال جی ماتم کرن والا حوصلے نال کوئی دس آ سکتا ہے اس بھیڑے چلی دا کیڑا پتر ہے جائیں بابے دا نا سن کے اتنی خیرات عطا کی تھی سجادہ دن خیرات مل گئی ہے تیری نسلوں دی غریبی مقامن واسطے کافی ہے بازار جو ٹر جا ان جھولی سنبھالی ہوئی تے آدھے نہیں میں نہیں جانا میں جس علی دے نا تے سوال کیتا ہے میں نے دولت نہیں میں نے بینائی چاہیے عالیہ فرمایا سجاد کچھ نہ کنو آکھ علی دے نا تے منگیائی کے یاد رکھ سے جیڑی جولی اچ خیرات آئی اتھو کچھ خیرات چاہ کے اپنی اکھی تلا لائے درج بے کہ ملک در رومن والا مجمع خیرات چاہ کے اکھی تلائی تے بینائی واپس آئی بابا صاحب شاہ جس زندگی ہے جو دنیا نائی ڈٹھی شرازی بادشاہ تے پہلی دفعہ بھائی جان اس نو نظر آیا آسمان زمین بازار دی بھیڑ حق بندائی غور نال راج راج ویدہ ایک نگاہ بازار دے ماحول تے کر کے جلدی نال خیرات زمین تے سٹ کے دو میں ہاتھ اکھی تے رکھ کے آدھے رسول دے نا تے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر ہے سجادہ دن جی میں اکھی تے ہاتھے نہیں بازار جو ٹر جا پتر نہیں علی دی وڈی دی ہے اللہ مان اللہ مان اللہ مان اللہ جلی آؤ اللہ جلی آؤ منتق شاباش آفرین مرحبا نسلہ سلامتوں نے باو جی میں کھولو ایک وین کریے عزت علویر نو ممبر دئیے نابینہ ٹور پیا بھیڑ ود گئی استقبال ود گیا ایک چھت کھڑی ہے یم حجام نامی عورت سارے پڑھتے ہیں نا جو بہ کے ٹری بازار دی بھیڑ اچ پاک آلیا بہ کے ٹرن کدی سوچیا نے بہ کے کیوں ٹرن ایسے مجمع چو ہونے جوان اٹھ پوے اللہ تو ان جوانی نصیب کرے باہر جانا چاہے کسی چیز نال پیر ٹکرائے تے جوان زمین تے گر جائے وہ دے اٹھن دے دو ہی طریقے یا اپنے ہتھاں دی ٹیک نال یا کوئی نال والا ہاتھ پکڑ کے سہارا دیکھیں آلیا جھن کیوں جھنن اے میں ہونے پڑھ دا جدہ بابا جی جھن پہن تا جنہ ہتھاں دا سہارا لمنا یو اتھے تے جنہ آسرہ دے کے اٹھامنا ہا دو ہاتھ کربلا کلم ہو گئے دو توق دے کنڈیاں نال پابا دعا واہ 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 مرحبا جرکم اللہ مرحبا جرکم من جی میں چھنے آن انجے ٹورے چھنے کیوں میں نم میں حجام نامی شام دی عورت ہے بابا جی سیدہ چ میں صرف اتنا اشارہ کردہ وزنی پتھر ہاتھ چائی کھڑی ہے کافلہ پہ گزر دائے عورتاں دیاں جے مارنی تمار قیدنی گزریا میں دیاں اے عورت آدھی ہے میں بدلہ علی تو لمنے تے کسے وڈی عورت نو نہیں مارنا او جڑی 4 سال دی بچی ہے واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ میں بسم اللہ کرو جڑی 4 سال دی معصوم ہے جن دی گردن علی رسی باؤں تانگے میں پتھر مار کے اس بچی نو علی تو بدلہ لمنے جے سارے ہائے کر سکو تا نیزے دی نوک توں قرآن دی آیت پڑھ کے حسین بہن نو آکھے علیہ میری دھی بچا حسین آکھے دھی بچا سین دی نگاہ چھت تل گئی تا وزنی پتھر آندہ بھی آئی دو دھیاں علی دیاں بدری تے جھگیاں پتھر آیا ایک سجے جھان پئی مرحبا آفرین اجرکم اللہ ان حق آئی واو کھلیاں بائی کر کے وین کرنا لے بئی مخدومہ کھبے جھان پئی وقتی میں جھنیاں انجھے بے چوتھا امام فرمیندن اس چوک دے بعد چھوڑ جا ماں مجلس پوری آئی جو میری بھی ہو گئی عبادت ہنج نال جوانو تو آڈی بھی ہو یہ جڑی ہر پاسے رون دی آواز ہوندی ہے نا جی اتھے 5 بندیاں دے شور نو مجلس نہیں آتے ہر پاسے جڑی رومن دی آواز ہوندی ہے دسین دی ہے جو شریف جنازے اندر دکھ لے کے آئے بیٹھے امام فرمیندن اس چوک دے بعد پھوپھی میں نہیں سنجان دی میں پھوپھی نو نہیں سنجان سکتا پتھنہ دی بارش وس پئی بائی لیاقت عباس اس مجلس ممبر تے موجوداں 5 اپریل غالباً 2012
ذاکر موسیٰ خان دا جلسہ آئی، شام دا ٹائم آئی، علامہ ناصر آباد شہید شام دا بازار پڑھ دیں گل کیتی آئی تے میں بندیاں نو جنگلاں چوین کریں دا ڈٹھائی، سید معاف کر دے بنائیں سامنے آ گئی ستر تے میں دورا کے جاواں انہاں کیا دو چوک مکے بازار دا ماحول اتنا خراب ہویا جو شام دیاں بے شرم عورتاں نو شرم آون لگ گئی، جیڑیاں پتھر مارن آئیاں ہیں وہ بھی آدیاں ہیں قیدی ساڑی گلی جو بھیجو بازار شرابی مابا کافرین مرحبا جرکم اللہ جداں بہوں میں بسم اللہ کرا شرابیاں نچنا شروع کیتا ہے اس ویلے عالیہ فرمائے حسین پڑھ قرآن میرے ٹرن دا راہ بن پوے بھلاونے بھائی ہائے کرن آلے جوان وین میں ہک کرنے حضرت امام حسین علیہ السلام دے شہید ذاکر دک پڑے ہویا باند بابا جی دو نمنے تی تھائیں سلام پیا کردہ بازار دی بھیڑے چالی آکھیا قرآن پڑھ نو کے سناتے حسین پوچھے بھئی حسن جا جی سیدزادہ معاف کرنا گل لوکھی آئی سادات دی غیرت شرابیاں دی بھیڑے چی میں کوشش تکیتی ہے دل ہی نہ دکھے تے میں 17 ہی آکھ جاواں کیڑی سورت پڑھا پڑھ سورہ کاف خطیب نو کسی نام کتاب ہے انہاں پتہ نہیں کتنیاں وجہ لکھیاں حسین کیوں پڑھی او دے چھے ایک وجہ ہے شام دے لوگ اصحاب کاف علی گارے شام دے لوگ اصحاب کاف دی کہانی عجیب سمجھ کے شوق نال سن دے ہیں حسین نیزے دے تلاوت شروع کی تھی بدماش نیزے دے آسے پاسے جمع ہونے لگے عالیہ نو ٹورن در رہا ملیا تھوڑی دیر بعد اکبر نو پالن علی زمین تے جان پئی بازار دے شورے چا عالیہ غور کی تے تلاوت دی آواز کوئی نائی زخمی سار چاہ کے سین ڈٹھے صرف تلاوت نہیں کاری دیاں اکھی بھی بندہ ہے بیڑچ فرشتے اوکھا ٹور کے سانگ دے نیڑے آکے آدھیے آنکھ بند نہیں کی تھی تیرے قتل دے ویلے میں جرات وکھے دی رہیا تو تیرا ضربہ آئیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہیا میرا قرض لہا اللہ لعنت اللہ ہے